فرماندے نے او یار سماما میں تے تیریاں رسیاں کھول دیتیا سر میں تے تینوں آزاد کر دیتا سی تو آپے ہی پھیرا گیا آمدے نے سونیا اتھا تے پیروں دیاں رسیاں تے کھولیاں جے لیکن دل نو خلق دے جندرے مار دیتے دے جاندہ تے کتھے جاندہ او انج دا پیار پیدا کر انج دی نرمی دل وچ پیدا کر اے نہیں کہ اگر کوئی روڑا تیرے وال چک دے تے تو انہوں پتھر مار کے راضی ہوئے نہیں اگر کوئی روڑا مار دے پتھر مار کے راضی نہ ہویا کر انہوں دعا دے کے تے معاف کر کے راضی ہو جایا کر میرے نبی دی صفت ویگ لینا تے آمدے محبوبہ ان میں جان واسطے نہیں آیا ان میں ہمیشہ ہی تواڈا غلام بنن واسطے آ گیا سماما پڑھ دائے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی دا پیار وے گیا او دوستا نبی دی شفقت نرمی نو وے کے آئے میرے نبی نے غصہ نہیں کیتا درگزر کیتا ان دے سخت بولا تے نبی درگزر کر گئے نبی معاف کر کے چھڑ دیتا ہمیشہ واسطے میرے نبی دا دیوانہ سماما بن جاندے کلمہ پڑھ کے نبی دا صحابی تے جنتا حقدار بن جاندے کلمہ پڑھ لیا صحابی بن جاندے نے تے گلاں باتاں ہو لگ پیاں میرے آقا نو عرضاں کر دے سماما آمدے سونیا میں جدوں نکلیا سا ارادہ میرا عمرہ کرم دا سی اینا ساتھیاں پکڑیا گرفتار کر کے لے آمدہ اللہ دے نبی میں مسلمان ہو گیا ان تواڈا صحابی بن گیا تے عمرے واسطے کی میرے واسطے آ ڈھرے میرے آقا فرماندے نے سماما جا عمرے واسطے چلا جا انہیں نہ دے علاقے تو انہ مکے والیاں واسطے غلہ آمدہ سی میرے سماما نبی دا پروانہ بن کے جدو مکے پہنچ دینے عمرے دے ارادے واسطے گئے تے مکے والیاں نو خبرہ مل گئیاں نے کہ سماما تے کلمہ پڑھ لیا اے تے محمد دا مرید بن گیا ہے مکے دے لوگ وے کے آندے نے او سماما گل کی ہے اسا سنیا ہے تو بابی بے دین ہو گیا ہے فرماتے نے نہیں میں بے دین نہیں میں محمد دا مرید بن گیا ان غصہ آیا او پہلے حالت کی سی سماما آمدہ سی محمد مینو تے مدینے دے اندر عرب دے اندر تیرا چہرہ نعوذ باللہ سب تو بد صورت نظر آمدہ تیرا شہر بد صورت نظر آمدہ انقلاب آیا تے میرے محمد دے خلق نال آیا نبی دے پیار نالو گو آیا جے نبی دی محبت نال آیا اے کوئی سماما ہے آمدائیو مکے والے ہو جے تسی مینو محمد دے تانے دیم دے ہو تے یاد رکھ لو آج تو بات تواڈا غلہ بند تواڈا غلہ آج تو بعد تو میرے علاقے تو تواڈا غلہ نہیں آئے گا غلہ بند ہو جاندہ تے نال اگلی گل بھی گئی او مکے والے ہو ان توانو غلہ ملے گا تے میرے محمد دے قدمہ وچوں ملے گا سونا کوے گا تے ملے
ملے گا، سونا آرڈر کرے گا تے ملے گا۔ آئے میں صدقے جاواں، میرے نبی کتنے نرم دل، میرے آقا کتنی شفقت رکھن والے، اپنے نال تے ہے ہی سی، میرے نبی دا بیگانیاں تے بھی کتنا رحم تے شفقت ہے۔ ویلا گزریا، مکے والیاں دی حالت جیڑی ہے وہ اتھوں تک پہنچ گئی، مردار کھان تے مجبور ہو جاندے نے تے آپس دے وچ صلاح کر دینے کی کیتا جائے۔ سماما تے آکڑ گیا ہے، ان گلہ نہیں بھیجے گا تے اسی کیویں محمد نو جا کے آکیے، اسا ستایا محمد تو نکل گیا۔ او کیڑا دکھے جیڑا سی عبداللہ دے بیٹے محمد نو نہیں دیتا، کیویں ان دے دروازے تے جا کے تے اسی اپنے واسطے گلہ منگیے، اسی چودھری اسی سردارا، جے انہیں سانو جواب دے دیتا تے ساڈا نک نہیں روے گا، ساڈی عزت برباد ہو جائے گی۔ آمدے نے چلو انج کرو نا، ایک چٹھی لکھا کے تے محمد وال پیج دینے بڑی دردناک چٹھی لکھا کے میرے پیغمبر وال پیجیے تے میرے آقا چٹھی پڑھوا رہنے، صحابی پڑھ دے تے نبی سن دے، نالے سن دے جان دے تے نالے نبی روئی جا رہے آئے، اکھاں وچوں آنسو گرائی جا رہنے تے میرے آقا فرمان دینے، او میرے صحابی سماما نو خط لکھ دیو، چٹھی لکھ دیو نا کہ پیارے سماما میں محمد کہنا کہ غصہ جان دے، میرے واسطے غصہ جان دے، اے نا مکے والے انو گلہ پیج دے، پاویں دشمن نے ہے تے ساڑے داد کہنے نا، پاویں دشمن نے ہے تے رب دے کر دے گوانڈی، اے سماما اے نا مکے والے واسطے غلے دے دروازے کھول دے، نبی کے آئے تے غلہ سماما نے بھیج دیتا ہے، اور لوگوں پتائے لگیا نبی تے دشمنہ دے دانے بھی بند کیتے، نبی تے دشمنہ دا کھان تے بھی جنہ اینا ستایا ہے، جنہ اینا پریشان کیتا ہے، اپنے گھروں کڈیا، اپنے علاقے تو کڈیا، میرے نبی تے اونا دا گلہ بھی بند کروان واسطے تیار، نبی تے اونا نو گلہ پہنچا رہنے، آیا مولویو توڑے تے ماتم کرا، توڑے تے کی کچھ گواہ، تسی لوگاں دے کھانے بند کر دے ہو، تسی لوگاں تک پیغام دینا بند کر رہے ہو، اللہ تو انو سمجھتا فرمائے، میرے بھائی میں دس رہا، وَالْقَازِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ رب العالمین فرما رہے ہیں، غصے نو پی جان والے، لوگاں نو معاف کرن والے، واللہ یحب المحسنین، اللہ ایسے نیکوکاراں نال محبت کر دائے۔ اب ایک میرے نبی دی کتنی پیاری صفت ہے کہ میں دشمنانو معاف کیتا ہے۔ عبداللہ بن ابی منافقہ دا سردار ہے، بہت بڑا دشمن ہے، اور لوگوں کوئی بندے نو زخم کرے او تے بندہ در جاندہ ہے، معاف کر دیندہ ہے، لیکن جن دی عزت تے کوئی حملہ کرے او غصے نہیں جاندے، بندے دے دل وچ بڑا غصہ آندہ ہے۔ اے عبداللہ بن ابی منافق میرے نبی دا ظالم و دشمن ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، جنہیں ایک موقع دے رستے دے اندر آکیا، میں تے میرے ساتھی عزت والے محمد تے نعوذ باللہ ان دے ساتھی ذلیل نے اسی انہاں نو
मक्के मदीने विचों कढ देवांगे ते बेटा इन्हां दा नाम भी अब्दुल्ला अब्दुल्ला बिन उबई दा जेड़ा बेटा उनका नाम भी अब्दुल्ला। अल्लाह मैं तेरी तकसीम तो सदके जावा बाप जेड़ा ओ मुनाफिकां दा सरदार है ते बेटा मेरे मुहम्मद दा गुलाम है ते अपने बाप दी गल सुन देने तलवार खिंच लई है ते आंदा मेरे अब्बा जाल मदीने दे दरवाजे तो दाखिल नहीं हो सकते मैं अज तुहाडी गर्दन उतार के ते मुहम्मद दे कदमां विच सुट देवांगा। इधर मेरे आका तशरीफ ले आए प्यारे अब्दुल्ला की होया अल्लाह दे नबी जी अज मेरे बाप ने गल कही है तुहानू नऊज़ बिल्ला ते तुहाडे साथियां नू जलील किया मैं बेटा ये बर्दाश्त नहीं कर सकता अपने बाप दी ये बात नो मैं गवारा नहीं कर सकता ते नाले महबूबा मैनू पता चले मेरे बाप नू तुसी मरवाना चाहते हो अल्लाह दे नबी रब दा वास्ता जे मेरे बाप नू मरवाना है ते किसे सहाबी कोलो ना मरवाया जे आखिर मैं बेटा वा सोने इजाजत मैनू दे दियो मैनू आर्डर कर दियो हाय मैं सदके जावा मेरे नबी दा दर गुजर करना मेरे नबी दी शफकत ते प्यार वेख लै बेटा कह रहे है महबूबा मैनू इजाजत दियो मैं अपने बाप ते तुहाडे दुश्मन दा गला कट के ते तुहाडे कदमां विच ढेर कर देवांगा। मेरे आका फरमांदे ने नहीं अब्दुल्ला प्यारे मैं ते तेरे बाप नू मुआफ कीता मैं ते नहीं गुस्सा कीता इनू जान दे इनू मदीने दाखिल होने दे कोई गल नहीं इन्हें जो कह लिया हजरात आखिर एक मौका फिर आया एडा दुश्मन है मेरे पाक नबी दी प्यारी बीवी हजरत अबू बकर दी प्यारी बेटी मोमिना दी अम्मी हजरत आयशा रजी अल्लाह तआला अन्हा तय्यबा ताहिरा सलामुल्लाह अलैहा जदों जालिम ने तोहमत ला दी ए अब्दुल्ला बिन उबई मुनाफिक जालिम जिंदे मां बाप मेरी अम्मी ते तोहमत लाइया अम्मी आयशा सिद्दीका ते बोतान लाया ओ लोगो इस तो वड्डा केड़ा दुश्मन हो सकता है साडी मां दे अगर कोई गैर दुपट्टे नू हथ ला जाए असी ओनू मारन वास्ते तैयार हो जाने आ ओनू दुनिया तो मुकान वास्ते तैयार हो जाने आ लेकिन मेरे नबी दा हौसला वेख लै मेरे नबी दा दर गुजर करना लोगों किड्डी प्यारी सिफत है मौका बन गया ए अब्दुल्ला बिन उबई जालिम जेड़ा इंदे ते मौत आ जांदी है मर जांदा है बेटा है ना बेटा नबी दा सहाबी है मेरे आका दे कोल आया आगे आंदा सोनिया मेरा बाप अब्दुल्ला फौत हो गया है अल्लाह दे नबी जी मेरा बाप सी महबूबा जे तुसी राजी होवो अपना कुर्ता मैनू दे दियो मैं अपने अब्बा जान दा कफन बनावा तुहाडे कुर्ते ना मैं अपने अब्बे दा कफन बनावा शायद तुहाडा कुर्ता लगे ते रब मेरे बाप नू मुआफ कर देवे मैं सदके जावा मेरे नबी दी रहीमी तो मेरे नबी दे दर गुजर करन तो गुस्सा कोई नहीं मेरे नबी दे मुआफी वाली झलक वेख लै आका ने देर नहीं की महबूब ने अपने दुश्मन वास्ते अपना कुर्ता दे दिता मेरे आका फरमांदे ने जदों तैयार कर लो मैनू दसना हजरत अब्दुल्ला फिर आए अल्लाह दे नबी हुण तैयारियां हो गई ने मेरे आका जनाजे वास्ते तशरीफ ले आए अब्दुल्ला बिन उबई दे मुंह विच मेरे नबी ने अपना लब भी पाया अपना थुक मुबारक भी पाया अल्लाह अल्लाह ओए वैरी ते दुश्मनी सारे
ساری زندگی دشمنیاں کرنے والا، ساری زندگی میرے نبی نو ستان والا، پر والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ میرا نبی تے معافی کرنے والا ہے۔ اللہ دے نبی تشریف لے آمدے نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو اندے نماز جنازہ دیاں تیاریاں ہویاں، اللہ دے رسول اگے ود دینے تے میں آنا سنیا اے عبداللہ بن ابی جیڑا ہے، ابی دا بیٹا عبداللہ، یہ تے بڑا وڈا دشمن ہے، اللہ دے نبی دا جنازہ نہ پڑھاؤ۔ میرے آقا نو بار بار حضرت عمر روک دینے، امج دامن نو بھی پکڑے ہے، سونیا بڑا وڈا دشمن اسلام دا ویری ہے، ام دا جنازہ نہ پڑھایا جے۔ تے میرے نبی مسکرا پہنے، میرے نبی مسکرا رہنے تے نال فرما دینے پیارے عمر، رب نے تے مینوں کیا ہے نا استغفر لہم او لا تستغفر لہم ام تستغفر لہم 70 مرتن، اگر انہاں واسطے 70 مرتبہ بھی دعا کرو گے تے میں رب معاف نہیں کرنا۔ تے میں سوچنا چلو جے میرے 70 تو ود مرتبہ ام دے واسطے دعا کرنا رب معاف کر دے وے۔ او لوگو دشمن جے میرا نبی آمد ہے 70 تو زیادہ مرتبہ اگر دعا کرنا رب انہوں معاف کر دے تے مینوں جنازہ پڑھا لین دیو۔ میرے آقا نے دشمن دا جنازہ پڑھایا، جنازہ پڑھا لیا، اتھے وقت میرے رب نے قرآن نازل کر دیتا، فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ سونیا اے میرے نافرمان، میرے نال دشمنیاں کرنے والے، تیری نافرمانی کرنے والے، اے مر جاؤ، اے ندی نماز جنازہ بھی نہیں پڑھانی، تے ندی قبر تے کھلو کے دعا بھی کرنی، نہ نماز پڑھنی ہے تے نہ دعا کروانی ہے۔ میں صدقے جاواں میرے نبی نو رب جنی دیر روکیا نہیں، اونی دیر ہر با اختیار کیتا ہے اللہ میرے دشمن نو کسے تھی کہ معاف کر دے۔ لوگو آنا میرے محبوب پیغمبر اللہ نے احمد نہیں فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولًا مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ نبی دشمن دا جنازہ پڑھا رہے ہیں، نبی ویری دا جنازہ پڑھا رہے ہیں۔ اوے نبی دیا امتیا اج ساڈا حال کی ہے، آپس دے اندر بھائیاں دی ذرا ناراضگی ہو جائے تے ناراضگی اس دور تک لے جانے آنے تو بیمار ہو جاندہ ہے، وہ دی بیمار پرسی واسطے نہیں جاندہ، حتیٰ کہ ایسے معاملات بھی ویکھن وے جائے، ماں جمعہ سکا پرا فوت ہو گیا ہے، لڑائیاں دنیا داری دیا نے، جھگڑے دنیا داری دینے، سکا بھائی فوت ہو جاندہ ہے تے ماں جمعہ ویر او دی میت نو کندہ دین واسطے تیار نہیں ہوندہ، آخری ویلے ہوندہ چہرہ ویکھن واسطے تیار نہیں ہوندہ، ہوندی نماز جنازہ ادا کرن واسطے سکا بھائی اج تیار نہیں ہو رہا۔ او قادی مسلمانی ہے تیری، تو قادہ نبی دا محب ہے، قادی تیری عقیدت ہے، تو کمج دا میرے
پیغمبر دا امتی ہے جیڑا کم نبی کیتا او تے نہیں کردا نبی دشمنہ نال پیار کیتا تو دشمنہ نال ویر کٹنا نبی دشمنہ نو سینے لگایا تو دشمنہ تو نفرت کرنا میرے نبی تے اپنے خون دے پیاسے آواز تے ہاتھ چک چک کے رب اگے دعاواں کی دیا نبی تے معاف کر کے راضی ہویا اور ظالمہ تو بدلے لے لے کے راضی ہونا تو اپنے ساتھیاں نو بدلے لے کے کسے کولو ذرا زیادتی ہو جائے میاں موج میاں بھائی نہیں معاف کردا اج بھائی بہن نو معاف کرنے واسطے تیار نہیں میرے پیغمبر دی سیرت کیسی ہے میرے نبی دی صفت کتنی اعلی ہے اس واسطے اپنے اندر لوگوں نرمی پیدا کرو نبی دی صفت اپنے اندر پیدا کرو غصے نو پی جان والے بن جاؤ لوگاں دی سختی دے لوگاں دی زیادتی دے درگزر کرنا سکھ لو گے لوگاں نو معاف تسی کرو گے عرش والا رب معاف تو انو کر دے وے گا اللہ دے پاک نبی نے اس واسطے فرمایا پیغمبر دا فرمان سن جاؤ ابو داؤد دی حدیث ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ جھگڑے نو چھڑ گے جھگڑے دی ڈر دی وجہ نال اپنے پائی نو اپنا حق دے دیندا ہے حق بندے دا حق ہوندا لیکن جھگڑے تو بچن واسطے دوجے بندے نال جھگڑا شروع ہو جاندا او آندا ہے حق میرا ہے آ چیز میری ہے تے میرے آقا نے فرمایا او جھگڑے تو بچن واسطے بندہ اپنا حقی انہوں دے دیندہ ہے یار تو لے لے اے سونا ہے تے تو لے لے حق تیرا تے نہیں میرا ہے ہم ساڑھے معاملات ساڑھے گھران دے اندر جھگڑے آپ بستر میرا سی اے جناب مینوں دیتا جائے وہ آندہ نہیں میرا ہے ابو مینوں دے گیا ہے آ دکان مینوں مل گئی ہے فلاں چیز میری ہے دوجا پائی جھگڑا کر دے نہیں میری ہے حقدار تے ہوئی ہے جن دے کولو چیز آمدہ جی میری ہے ان دا حق ہے لیکن وہ سمدہ یار میرا پائی میرا دوست مسلمان ساتھی ہے اس چھوٹی جی دنیا دی عارضی چیز دی وجہ نال ساڑھا اختلاف پہ جائے ساڑھا آپس وچ جھگڑا ہو جائے آپس وچ محبتاں دی بجائے دوریاں پہ جائے تے میرے آقا نے فرمایا انہیں اپنا حق دے دیتا ہے کہ جھگڑا نہ ہوئے کی نہ ہوئے اسی تے لڑائی لب کے لینے ہیں نا اسی تے جھگڑے نٹھ کے لینے ہیں لیکن مومن دا شیوہ نہیں ہونا چاہی دا مومن نو تے میرے آقا فرما رہے نے حق تیرا بھی ہے تے لڑائی تو بچن واسطے حق ہی چھڑ دے حق اپنا انہوں دے دے تے میرے نبی نے پتہ کی فرمایا او جیڑا جھگڑے تو بچن دے لڑائی تو بچن واسطے اپنا حق انہوں دے دیندہ ہے میں محمد ضمانت دینا قیامت والے دن رب دے کولو جنت وچ انہوں کار لے کے دیوانگا ان ایمان نال سوچو ایک پاسے دنیا دے مہنگے ترین علاقے دے اندر بڑا اچھا محل بنیا ہوئے اور ایک پاسے جنت دی ایک گٹھ دی جگہ ہوئے میں ایک علاقہ نہیں پوری دنیا دے سونے دا محل بن جائے جتنی بڑی زمین اللہ نے بچھائی ہے اتنی بڑی زمین تے سونے دا محل بن جائے میں نے اس پیدا کرنے والے رب دی قسم دے جنت دے اندر ایک گٹھ جگہ رب دے اے سونے دا پوری دنیا دا محل جیڑا ہے او جنت دی ایک گٹھ دا مقابلہ کر سکتا
نہیں کر سکتا۔ اور پھر پتہ بھی نہیں ساڈے ماشاءاللہ جویں دے اعمال نے، جویں دیاں ساڈیاں کرتوتاں، جنت دے تے خواب ہی وینے نا ستے آندا رواں بے نماز تے جنت دی فرنٹ سیٹ تے ہواں، لوگاں دا مال ہنک کھا جاواں، جنت دی پہلی سیٹ مینوں مل جائے، جوے بازی کرا شرابہ پی جاواں، بدکاریاں تے زناواں کرا، مینوں جنت دی پہلی سیٹ مل جائے، اسی برائی کر کے جنت دے خواہش مندہ تے میرے نبی نے کڈی اچھی بشارت دے دیتی، فرمایا لوگوں جن نے لڑائی تو بچن واسطے اپنا حق دے دیتا، میں محمد انہوں ضمانت دینا جنت وچ رب کولوں گھر لے کے دیاں گا، اوندا گھر اللہ جنت دے کنارے بنائے گا، جنت دے اندر گھر بنا دے گا۔ اللہ سانو معاف کرنے والی صفت نصیب فرما دے وے۔ جھگڑے تو اسی بچ جائیے، اختلاف تے لڑائیاں تو بچ جائیے۔ دوجی بات میرے پیغمبر نے کی فرمائی، اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا، اے بھی بڑی وڈی گل جے، اے نہ جھوٹ دا گناہ، جھوٹ ایڈی بری چیز ہے۔ میرے آقا نے فرمایا بندہ مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، میں اکثر گھراں وچ بیبیاں کہہ دیندیاں نے او میرے پترا بار بابا آئی یا جن کمرے وچی منجی تھلے بلا بڑے ہے یا کملی ہے، پتر نو تو جھوٹ دی تربیت دے رہی ہیں، انہوں ڈرانی خوف دوا رہی ہیں، تے جدو خوف آ جاندہ ہے ان پیران کو لے جا کے تکے کھانی پھرنی ہے۔ میرے پتر نو جن لگ گیا ہے، جن تے کوئی نہیں لگیا، خوف ان دے دل میں تو آپ پیدا کر دیتا ہے، ان رات پاسا تبدیل کر دے بچہ آندہ نہیں امی جن آگے ہے، واش روم جاندہ بچہ تے ڈردہ نہیں جاندہ، امی جن آگے ہے، کمرے وچ بچہ بچی ڈردہ نہیں جا رہا، ماں جن آگے ہے، اے جن کوئی نہیں جان اندر وڑ گیا ہے، ماں تیری اپنی غلطی ہے، آپ ہی جھوٹ بول کے بچے نو ڈرا چھڑے ہے، ان پیرا کو لے جا کے نالے مال دینی ہے، نالے اپنا ایمان برباد کرنی ہے۔ جھوٹ نہیں بولنا چاہیے، بچے نو ولچان واسطے بھی جھوٹ نہیں بولنا چاہیے۔ میرے آقا ایک دن تشریف فرمانے ایک صحابی دی مانا اپنے پتر نو آندی آ میرے بیٹے میں تینوں کھجور دیواں، میرے آقا نے فرمایا کھجور ہے ہی؟ ہاں اللہ دے نبی کھجور ہے وے۔ نبی پاک نے فرمایا بی بی اگر تیرے کول کھجور نہ ہوندی صرف ولچان واسطے اپنے بچے نو آندی تے تیرا اے بھی جھوٹ لکھیا جانا سی۔ جھوٹ لوگو اتنی بری چیز ہے۔ میرے نبی نے کی فرمایا، آقا فرماندے نے لوگو جیڑا بندہ مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، ساڑی تے عادت بن گئی ہے، اسی کاروبار اندر جھوٹ بولنے ہاں، ساڑی تے عادت بن گئی ہے، لین دین میں جھوٹ بولنے ہاں، آنے جی سودا ویکدا ہی نہیں، کاروبار ہوندا ہی نہیں جنی دیر جھوٹ نہ بولے آ جائے۔ یاد رکھ لے میرے نبی دی سیرت دے وے جیڑا جھوٹ بول کے کاروبار کردا ہے وہ حرام کمائی کر رہا ہے، حرام دا پیسہ کما رہا ہے، حلال تو بری ہو جاندہ ہے وہ حرام میں داخل ہو جاندہ ہے۔ میرے محبوب نے فرمایا او لوگو جیڑا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، میں محمد انہوں بشارت دینا قیامت دے دن اپنے رب کولو جنت دے درمیان وچ انہوں کوٹھی لے کے دیوانگا، جنت دے درمیان وچ محل لے کے دیوانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ وقت بڑا ہو گیا ہے نہیں تے میں تینوں جنت دی ذرا چلک بخاندہ، شاید تیرا ایمان بن جاندہ کہ میں آج تو بعد جھوٹ نہیں بولنا، لیکن نبی دی زبان تے ایمان رکھے گا تے مومن مسلمان کہلائے گا۔ جے نبی دے فرمان تے ایمان نہیں تے ساڑی مسلمان
مسلمانی کھا دی ہے۔ تیسری بات میرے پیغمبر نے فرمایا اور لوگوں جیڑے بندے دا اخلاق آلہ کی آلہ اخلاق اللہ ہے، اللہ دے نبی نے فرمایا جیڑا کسے نال اخلاق اچھے نال پیش آمدہ ہے میں جنت دی اندر اتے بالا خانہ رب کو لو لے کے دیواں گا، جنت دے اتے اچھا کار لے کے دیواں گا۔ اللہ سانو اے نعمت حاصل کرن دی توفیق فرمائے، اللہ سانو اے بات نصیب کر دے، اسی اینا چیزاں تو رک جائیے اور سانو قیامت دے دے اللہ دے کولو نبی جنت لے کے دے دے۔ آپ نے فرمایا ارحمو ترحمو وغفرو یغفر اللہ لکم، ارحمو اور رحم کرو، ترحمو تو آڈے اتے بھی رحم کیتا جائے گا، وغفرو یغفر اللہ لکم تسی لوگاں نو معاف کر دیو رب توانو معاف کر دے گا۔ آج رحم تسی کرو گے تو آڈے تے بھی رحم ہوئے گا، معاف تسی کرو گے رب توانو معاف کر دے گا۔ بھائیو اپنے اندر اے صفت پیدا کریے، اگر کامیابی چاہنے ہیں کران دے فساد مک جان گے، کران دے جھگڑے ختم ہو جان گے۔ آج عزم کرو، نبی پاک دا فرمان سنیے، اللہ دے رسول دی سیرت سنیے، آپ دا نمونہ سنیا ہے، اسی انشاءاللہ جمعہ پڑھ کے کھانا بات تے کھانا ہے، جن دے نال ناراض آ انہوں رب واسطے معاف کر دینا، انہوں رب واسطے سکے بھائی نے تے راضی ہو جایا جے، رب واسطے معاف کر دیو۔ کوئی بھی پریشانی ہے سب کچھ بھلا کے اب ایک نبی تے کڈے کڈے ظلم کیتے رب دے نبی نے سب نو معاف کر دیتا۔ اس واسطے بھائیو دنیا نو ترجیح نہ دے، اے ویک جے میں معاف کیتا میرا رب مینوں معاف کر دے، جنہوں رب معاف کر دے ان دی کامیابی ہے۔ عزم کر لے انشاءاللہ جن دے نال ناراضگی ہے رب واسطے انہوں میں معاف کیتا، صلح کر لے، صلح کریں گا اللہ رشتے راضی ہو جائے گا۔ جے صلح نہیں کردا دنیاوی معاملات دا جھگڑا ہے تے پھر میرے نبی دا فرمان سن، نبی پاک نے فرمایا ہر بندے دے جمعرات تے سوموار نو اعمال اللہ دے ہاں پیش ہوندے نے، جیڑا بندہ اپنے مسلمان بھائی نال بول چال بند رکھ دے، جنی دیر انہیں بول چال بند رکھی انی دیر اندہ کوئی عمل اللہ دے دربار وچ قبول ہوندہ۔ او حاجیو نمازیو لمیاں لمیاں داڑیاں والے ہو، داڑی دے وچ سارا دین نہیں، شلواراں وچ دین نہیں، صرف نمازاں وچ دین نہیں، حقوق اللہ بھی ادا کر، حقوق العباد بھی ادا کردہ رہے۔ اور یہ تے ایک بلی تے ظلم کرے تے بلی دے ظلم تے رب پکڑ کے جہنم تی اگوے سٹ دیندہ ہے، اور تو مسلمانہ تے ظلم کردہ پرواہی نہیں کردہ، تیرے دل وچ کدے خیال نہیں آیا۔ تو میرے نبی نے فرمایا جنی دیر بول چال نہیں کرے گا انی دیر پاویں نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، صدقے جو مرضی کری جائے اللہ دے آؤندہ کوئی عمل پہنچ سکدا۔ جے بھائیو چاہنے ہیں ساڑیاں نمازاں قبول ہو جان، ساڑے روزے قبول ہو جان، ساڑے اتے ساڑا رب راضی ہو جائے، بی بیو پہنو تسی بھی سن لو، پھر جنہ نال تھوڑی بہتی لڑائی جھگڑے بلادری اندر، خاندان اندر، قبیلے اندر، رشتہ دار اندر، اونا نو آج تو رب واسطے معاف کر دیو۔ تو آڈے تے ظلم ہویا ہے تد بھی معاف کر دیو، تو آڈے تے اونا کیتا ہے پھر بھی تسی صلح کرند واسطے پہل کر لو۔ جنہیں صلح واسطے پہل کر لئی اللہ انہوں بہت بڑا اجر دے کہے گا، ان دی انشاءاللہ عزت کٹائے گا نہیں، پہل کرنے والیاں دی عزت اللہ بلند کر دے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سنا کے عمل دی توفیق عطا فرمائے، اور اے بھی دعا کر دیو اللہ ساڑے ملک نو امن دا گہوارہ بنا دے۔ جو ملکی حالات تواڈے سامنے نے اللہ اس فتنے تو سانو سب نو محفوظ فرما لے، اور اللہ ملک واسطے پاکستان دی قوم واسطے جیڑا بندہ بہتر ہے تیرے دین اسلام واسطے اللہ اس بندے نو اوپر لے آ،
باقیاں نو ساڈے مگروں لا دے اللہ جن دی وجہ نال اسلام پھیلے ملک اندر اسلام دا بول بالا ہے اللہ انہوں اقتدار دے دے باقیاں نو اللہ کھو کے اللہ ساڈے کولو دفع کر دے سانو بھی اللہ سمجھ دے دے دین والا بنا دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین